یہ رشتہ ماں دا ہے۔ شیخ سعدی نے بڑے عجیب انداز اندر سمجھایا، ہر خطیب دا اپنا انداز ہوندا ہے نا۔ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دا اپنا انداز سی، حضرت علامہ ظہیر رحمت اللہ علیہ دا اپنا انداز سی، حضرت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ دا اپنا انداز سی، حضرت یزدانی شہید دا اپنا انداز سی۔ حضرات ہر خطیب دا سمجھان دا اپنا انداز ہوندا ہے۔ اللہ اللہ، شیخ سعدی نے نا سمجھان واسطے کی حکایت دا انداز اختیار کیتا۔ ایک نوجوان او دی بیوی بار بار تقاضا کر دیے، تیری ماں، میں تیری ماں نال نہیں رہنا، تیری ماں پریشان کر دیے، تیری ماں نکتہ چینیاں کر دیے، تیری ماں تنقید کر دیے، میں تیری ماں نال نہیں رہنا، میں نو الگ کر دے یا بڑی ماں نو دفعہ دور کر دے۔ اللہ اللہ اللہ، تقاضا بڑھدا گیا۔ ایک دن کہن لگی بس گلہ دو لے، جے میں نو رکھنی تے ماں دا کلیجہ گھڑ کے لیا، ورنہ میں نہیں رہنا، تیری ماں نے میں بڑا پریشان کیتا ہے، میں نہیں رہنا۔ کہندا نا پریشان نہ ہو، تیری ڈیمانڈ پوری کرانگا۔ ماں بچاری لیٹی نے چھرا پکڑیا، خنجر پکڑیا ہے، جا کے اپنی ماں دے پیٹ اندر خنجر ماریا، ماں دا کلیجہ کڑیا، دوڑ پہ آئے۔ اللہ اللہ اللہ، دوڑیا جا رہا، نسیا جا رہے، جا رہا جاندے ٹھڈایا منہ دے بل گریا ہے۔ اس ماں دے جگر چوں، ماں دے کلیجے چوں آواز آئی، بسم اللہ پتر سڑتے نہیں ہو لگی، بسم اللہ پترہ سڑتے نہیں ہو لگی۔ اللہ دسنا چاہتے ہیں کہ ماں مرنو مر جائے، او دی نس نس وچ اولاد دا پیار نہیں جاندہ، اولاد دی محبت نہیں جاندی، اتنا مخلص رشتہ اللہ ذوالجلال نے ماں دا بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگو ماں دی قدر دا پتہ کرنا ہے، اور نہ کلو پوچھو جا کے جڑے بیچارے ماں دی خالی چار پائی ویکھ دے نے، اکھیاں چانسو آ جاندے، ماں دی قبر ویکھ کے اکھیاں چانسو آ جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ اور نہ کلو پوچھو جا کے ماں اللہ پاک نے کیسا رشتہ بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سن لو ذرا، نبی پاک نے فرمایا ان اللہ حرم علیکم عقوق الامہات، میری امت دے لوگو اللہ نے ماما دیا نافرمانی حرام کر چھڑیاں نے۔ کوئی بیٹی بیٹا اپنی ماں دی نافرمانی نہ کر بیٹھے۔ اللہ اللہ اللہ۔ حضرات سننا ذرا، توجہ فرمانا ذرا۔ ماما ٹر جان، ماما کراں چو ٹر جان، ماما دے جنازے اٹھ جان، کر ویران ہو جاندے نے، کراں چو بے برکتیاں محسوس ہوندیاں نے، کراں دیاں بے رونقیاں محسوس ہوندیاں نے۔ اللہ اللہ اللہ۔ افراد دے باوجود، چیاں دے باوجود ایک کار خالی خالی ملہوم ہوندا ہے۔ کیوں؟ مال کے کائنات نے ماں دا رشتہ جو ایسا بنائے، دکھ دنیا دے کیرا لیندے پا، ماواں جدوں مر جاندیاں، دکھ دنیا دے کیرا لیندے پا، ماواں جدوں مر جاندیاں، کوئی کہندا نہیں پت کر آ، ماواں جدوں مر جاندیاں، اپنی ماواں والی ٹھنڈ کون پاندا اے، منہ متھا چم کے تے سینے کون لاندا اے، کون منگدا اے مگروں دعا، ماواں جدوں مر جاندیاں، کوئی کہندا نہیں پتر کر آ، ماواں جدوں کر ماواں جدوں مر جاندیاں، اپنے بگانے سارے مکھ موڑ لیندے نے، اپنے بگانے سارے مکھ موڑ لیندے نے، سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے، رہندے دل وچ دل والے چاہ، ماواں جدوں مر جاندیاں، کوئی کہندا نہیں پت کر آ، پت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں، مر کے بھی بچے آندا دکھ کدے سہندی نہیں، لگن دیندی نہیں تتیوا، ماواں جدوں مر جاندیاں، کوئی کہندا نہیں پت کر آ، ماواں جدوں مر جاندیاں۔ مالک کائنات نے ماں دا رشتہ کیسا بنائے؟ میرے پاک نبی اور آپ دے صحابہ جا رہے نے، چل دیاں ایک چڑیا دا آل نہ آئے، اللہ
اللہ ایک صحابی نے چڑی دا بوٹ پکڑیا ہے، چڑیا دا بچہ پکڑیا ہے، اے چڑی چیخ دی چلان دی صحابہ دے سران تے دوڑی پھر دیے، ادھر جان دی ادھر جان دیے، چیخاں مار مار کے اپنا واویلا سنا رہی ہے۔ میرے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ویکھیا اے چڑی کنی بے قرار بے چین ادھر جان دی ادھر جان دی ہے۔ آپ سمجھ گئے نو کسے کوئی تکلیف پہنچائی، آپ نے فرمایا میرے صحابہ خیر تے ہے جی، اے چڑی دا بچہ کنے اٹھایا، انہوں دکھ کنے دیتا ہے، انہوں بچے دی جدائی والا دکھ کنے پہنچایا؟ یا رسول اللہ فلاں صحابی نے دا بچہ اٹھا لیا۔ آپ نے فرمایا جلدی کر ویکھدا نہیں او ماں کنی بے قرار ہے، ماں کنی بے چین ہے۔ اللہ اکبر کبیرہ، یارے تے پکھو پرندہ ہے، اللہ اللہ اللہ، جے پکھواں تے پرندیاں اینا ڈنگرا حیواناں نو اپنے بچیاں نال اینا پیار، انسان تے اللہ نے اشرف المخلوقات بنایا۔ انسان دی تے شان ہی بڑی ہے، انسان دی تے عظمت ہی بڑی ہے۔ گھر وچ کھانے پکدے نے، عید تے کھانا، بقرعید تے کھانا۔ حضرات سنو ذرا، ماں کھانا پکاندی ہے اپنی خواہش دے مطابق نہیں، نوٹ کر دیے میرے بیٹے کی پسند کر دے، بیٹیاں کی پسند کر دیا نے۔ اللہ اللہ اللہ، مسلمانہ گھر اندر جدو کھانا پکدا ہے یا بچیاں دی ڈیمانڈ تے یا بچیاں دی ڈیمانڈ تے، امی اساں فلاں چیز کھانی ہے، امی اساں فلاں کھانا کھانا ہے۔ اللہ اللہ اللہ، مسلمانہ 20 سال گزر جاندے کدے ماں نے اپنی مرضی دا کھانا نہیں، اپنی پسند دا کھانا نہیں پکایا۔ اے جدو بھی کھانا پکائے گی اپنے بچیاں دی پسند ویکھے گی، میرے بچے کیسا کھانا پسند کر دے نے۔ اللہ اللہ اللہ، اللہ پاک دا قرآن تا اعلان کردا ہے انشکر لی ولی والدیک، انشکر لی ولی والدیک۔ او بندیو انسانوں سن لو، اللہ اللہ اللہ، جنہ ماں پیاں تڑ تیوے جانا قربان کی دیا نے، اپنی محبتاں قربان کی دیا نے، خبردار خبردار خبردار، اللہ پاک دے بھی شکر گزار بن کے رہنا، اپنے ماں باپ دے بھی قدردان بن کے رہنا، اللہ دے بھی شکر گزار بن کے رہنا، ماں باپ دے بھی قدردان بن کے رہنا۔ اے صورتاں چھپ گئیاں پھر لب دے پھرو گے، اے چہرے نظر نہیں آن گے، اے شکلہ نظر نہیں آن گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ کسے پوچھیا ماں جنہ دیاں ماما جیوں دیاں نے بچیاں واسطے دعاواں کر دیاں نے، امی جنہ دیاں ماما فوت ہو جان انہاں واسطے دعاواں کون کر دے؟ تے ماں رو کے کہندی بیٹا نیرہ سک بھی جان ریت چو نمی تے نہیں جاندی۔ مطلب کیا ہے کہ ماں جدو اولاد واسطے دعا کر دیے تے وقتی دعا نہیں کر دی، لمیاں ہی دعاواں کر دی۔ ماما مر بھی جان دعاواں دا سر جاری رہندا ہے، ماما مر بھی جان، ماما مر بھی جان دعاواں دا سر جاری رہندا ہے۔ اللہ اللہ، امام کعبہ اقتراء تشریف لائے سن، اللہ انہاں دی زندگی دی برکت فرمائی۔ صالح بن طالب اور ایک شیخ عبد الرحمن السدیس حافظہ اللہ، اللہ انہاں دی زندگی دراز کرے، اللہ تنو سارے نو حرمین دیاں نمازاں نصیب فرمائے، اللہ مکہ مدینے دیاں زیارتاں کرائے، اللہ میرے سمیت تساں سارے نو اللہ بار بار حرمین شریفین لے جائے۔ کہہ دو پوری دنیا جس نال پیار کر دیے، کائنات دے مومن جس نال محبتہ کر دے، عبد الرحمن السدیس امام کعبہ ایویں کسی نے انہوں کو پوچھ لیا کہ تانوں اللہ نے بڑی عزت دیتی ہے، بڑا شان دیتا ہے، دنیا دے کونے کونے تے مومن تو انہوں پیار کر دینے، اللہ ذوالجلال نے تانوں انہی شانہ بخشیاں نے، کدے سوچیا جے کہ اللہ نے کس نیکی دا صلہ دیتا ہے؟ شیخ دی اکھیاں چانسو آ گئے، کہندے مجھے تو لگتا ہے میری ماں کی دعا لگی ہے، میں چھوٹا ہوں سا، میری ماں اکثر میں نے کیا کر دی، جا میرے پتر اللہ تنو بیت اللہ دا امام بنا دے، جا میرا پتر اللہ تنو خانہ کعبے دا امام بنا دے۔ اللہ اللہ اللہ، مال کے کائنات نے ماں دیاں دعاواں قبول کر لیاں، ماں دی دعا رنگ لے آئی۔ اللہ